وقال النبي صلى
صلی اللہ علیہ وسلم لا تحتقرن من معروف شیئا ولو ان تلقى اخاك بوجه طلق. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے. جو کل کائنات کا خالق و مالک رازق داتا مشکل کشا حاجت روا فعال لما یرید اور علی کل شیء قدیر. لا تعداد بے شمار انگن بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء حبیب خدا محبوب کبریا آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے رہبر اور رہنما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارکہ. صاحبوں اور عزیز ساتھیوں، تمام امتاں جو امت محمدیہ تو پہلے گزر چکیاں نے ان امتاں دے افراد دیاں عمراں امت محمدیہ دے افراد دے عمر نالوں زیادہ سن. جویں جویں قیامت قریب آئی ہے لوگاں دیاں عمراں گھٹ ہو گئی ہیں. امت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی افراد دی عمر بہت تھوڑی اور 60-70 سال ہے. چونکہ آپ صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک بھی صرف 63 سال ہوئی. انج کہہ لو جیڑا 63 سال کو زیادہ عمر پا لے وہ واسطے وہ بونس ہے. عمر بہت تھوڑی ہے مگر اللہ تعالی نے اعمال دا اجر بہت زیادہ رکھ دیتا ہے. عمر تھوڑی ہے اجر بڑا زیادہ ہے. اعمال چھوٹے چھوٹے نے ان اعمال تے محنت بڑی تھوڑی ہے مگر اودا اجر اللہ رب العزت نے بہت زیادہ عطا فرمایا ہے. محنت کم اجرت زیادہ. چند باتاں بڑی توجہ دے نال شمار فرمایا دے. اللہ تعالی حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سن سنا کے اللہ سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرما دے.
نیکی چھوٹی بھی ہے، اس چھوٹی نیکی نو کدی بھی چھوٹی سمجھ کے چھڈو نہ۔ بعض دفعہ چھوٹیاں چھوٹیاں نیکیاں دا اجر بڑا زیادہ اللہ عطا فرماندے ہیں۔ اور آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ سے غور فرمایا جائے کہ عمل چھوٹا یا بڑا، عمل چھوٹا یا بڑا، انسان کو چاہیے عملی زندگی اندر یہ کردار اچھا ہوئے، عملہ دی اندر ایک دوجے تو بدل دی کوشش کرے۔ آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ سے غور کرے آجے۔ مولا فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی زبان نبوت جو اعلان فرما دیو۔ مولا فرماندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ میں پہلے بھی اپنے خطبات جمعہ اندر یہ بات بیان کر چکا کہ جیڑی ایمان والے نے، جیڑے اللہ دے مومن بندے نے اصل زندگی اونا دیے، موت بھی اونا دیے اور آخرت والی زندگی بھی اونا دی، صحیح معنیٰ اندر بہترین ہے۔ مولا فرماندے نے خوشخبری ہے اونا لوگاں واسطے جیڑے ایمان والے نے اور نال نیک عمل بھی کر دینے۔ بے شک اونا واسطے اللہ نے ایسے بغات تیار کیتے نے جنہ بغات اندر نہراں بھی چل دیاں نے۔ اللہ رب العزت دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو۔ مولا فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وآتوا الزكاة لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ فرمایا بے شک ایمان والے لوگ اور نیک عمل کرن والے، نمازاں پڑھن والے، اپنے مالاں دی زکات ادا کرن والے، اپنے مال اللہ دے رستے اندر خرچ کرن والے، انہاں دا اجر انہاں دے رب دے ہاں بہت بڑا ہے۔ فرمایا ولا خوف علیہم، انہاں تے کسی قسم دا خوف نہیں ہوئے گا، ولا هم يحزنون۔ مولا فرماندے نے اے غم زدہ بھی نہیں ہونگے، انہوں اپنی دنیا دی زندگی دا غم بھی نہیں ہوئے گا۔ او بندے جیڑے اللہ دے عذاب جو مبتلا ہونگے انہاں واسطے غم ہی غم ہے، انہاں واسطے پچھتاوا ہی پچھتاوا ہے۔ تے فرمایا ایمان والے نیک عمل کرن والے نہ غم ہوئے گا نہ پچھتاوا ہوئے گا کسے قسم دا۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو۔ اللہ فرماندے نے وَمَنْ تَطَوَّعَ خَيْرًا فَإِنَّ اللَّهَ شَاكِرٌ عَلِيمٌ۔ فرمایا جیڑا بندہ زیادہ طاقت رکھ دے نیکی کرن دی، جیڑا بندہ نیکیاں وچ زیادہ نیکیاں کر دے، زیادہ محنت کر کے تے فرمایا کوشش کر کے نیکی کر دے، یا انج کہہ لو جیڑا بندہ نفلی عبادت کردا، فرضی تے کرنی ہے، نال فرمایا نفلی عبادت بھی کردا ہے، فرض تے پڑھدا ہی پڑھدا نال نفلاں دی عبادت بھی کردا ہے، نفلی عبادات بھی خیال کردا ہے۔ فَإِنَّ اللَّهَ شَاكِرٌ عَلِيمٌ۔
اللہ فرماندے نے اللہ او دی قدر کرن والا ہے، اللہ جاننے والا ہے۔ اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے وَمَن تَطَوَّعَ خَيْرًا فَهُوَ خَيْرٌ لَّهُ، جیڑا بندہ طاقت رکھدا ہے نفلی عبادت دے، فرمایا انہوں چاہیے نفلی عبادت بھی کردا جائے، کیونکہ اے دے واسطے بہتر ہے، اے دے واسطے انجام دے اعتبار نال اچھا ہے۔ نفلی عبادت یعنی اللہ رب العزت دی رضا واسطے ایک چھوٹا جہا عمل بھی کیتا جائے اللہ انہوں ضائع کردا، اللہ انہوں ضائع نہیں جے کردا، تے چھوٹا عمل کڈا کو چھوٹا ہوئے تے وہ بھی اللہ نو بڑا پسند ہے۔ لو ذرا حدیث مصطفیٰ سماعت فرما لو، صحیح مسلم دے اندر روایت ہے آمینہ دلال امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے لا تحتقرن من معروف شیئا ولو ان تلقى اخاك بوجه طلاق، فرمایا لوگو کسے نیکی نو حقیر نہ سمجھیا دے، کسے اچھے عمل نو چھوٹا نہ سمجھیا دے، اگرچہ اپنے بھائی دے نال مسکرا کے ملنا ہوئے، بندہ اپنے بھائی نال ملاقات کر دے، اپنے دوست نال ملاقات کردا ہے، اپنے گلی محلے دے یار بیلی نال ملاقات کردا ہے، آقا فرماندے نے ہس کے مل پیندے نے، اپنے بھائی نو اپنے چہرے تے ہنسی بکھیر کے ملدا ہے، اپنے چہرے نو خوش کر کے اپنے بھائی دے نال ملدا خندہ پیشانی دے نال۔ آقا فرماندے نے اللہ نو اے ملنا بھی بڑا چنگا لگدا ہے۔ اللہ رب العزت اس نیکی دی بھی قدر کرن والے نے فرمایا اینو بھی حقیر نہ سمجھیا دے، اللہ دے ہاں اینی بھی بڑی قدر ہے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرما لو، اللہ فرماندے نے فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ، لوگوں نیکیاں اندر ایک دوسرے تو اگے نکلن دی کوشش کریا کر، ایک دوجے تو ود کے نیک عمل کرن دی کوشش کریا کرو، نیکیاں دے اندر ایک دوجے تو اگے نکلن دی کوشش کریا کر۔ اللہ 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 حضرات بعض دفعہ چھوٹیاں چھوٹیاں نیکیاں جیڑیاں نے اے بھی کامیابی دا ذریعہ تے سبب بن جاندیاں نے، اور بعض اوقات چھوٹے چھوٹے گناہ انسان دے جہنم اندر جان دا ذریعہ تے سبب بن جاندے نے۔ اللہ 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 نیکی چھوٹی بھی ہے تے اللہ اے دی قدر بڑی کر دینے، اللہ ذوالجلال اے دا اجر بڑا زیادہ عطا کر دینے۔ آؤ ذرا توجہ فرماؤ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے جامع ترمذی اندر روایت موجود ہے، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، حضرت ابو ہریرہ فرماندے نے میرے پیغمبر ایک صحابی دے کولوں گزرے تے صحابی پڑھ رہے نے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ رب العزت دے قرآن وچوں اے سورہ اخلاص دیاں تلاوتاں کردے جا رہے نے، قل هو اللہ پڑھدے جا رہے نے۔ اللہ دے پیغمبر نے سنیا، آقا فرماندے نے واجبت لہ الجنت، جس لگن دے نال جس پیار دے نال اے بندہ سورہ اخلاص پہ پڑھدا ہے، آقا فرماندے نے اللہ نے اس بندے تے اے سورت پڑھن دی وجہ تو جنت نو واجب کر دیتا ہے۔
سورت اخلاص پڑھن دی برکت دے نال اللہ نے اس بندے تے جنت نو واجب کر دیتا ہے۔ یہ دی اندر اللہ دی یکتائی دا بیان ہے، رب دی تنہائی دا بیان ہے، اللہ دی وحدانیت دا بیان ہے، رب دی الوہیت دا بیان ہے، اللہ دی ذات اور صفات دا بیان ہے۔ یہ دی اندر اللہ ذات وچ بھی کلا ہے، اللہ اپنی بات اندر بھی کلا ہے، اللہ اپنی صفات اور کمالات اندر بھی کلا ہے۔ یہ دا مطلب ہے جیڑا بندہ سورہ اخلاص پڑھدا ہے، یہ دا معنی سمجھدا ہے، یہ دے تے ایمان لیاوندا ہے، یہ دا عقیدہ اے وے اللہ دی ذات اندر بھی شریک کوئی نہیں، او دی صفات اندر بھی شریک کوئی نہیں، اللہ رب العزت دی یکتائی تنہائی تے ایمان رکھدا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے جیدا ایمان بن جائے، عقیدہ بن جائے، اور اس عقیدے اور ایمان دے نال سورہ اخلاص دی تلاوت کردا ہے، اے دی وجہ تو اللہ اس بندے نو اپنی جنت دا مالک تے وارث بنا دیندے نے۔ سورت اخلاص دا اللہ کو دعا کرو اللہ سانو اے عقیدہ عطا فرما چھڑے۔ اور آئیے ذرا توجہ فرمانا، حضرت ابو سعید خدری سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائے، صحیح بخاری دی روایت ہے، بڑی توجہ نہ سنیا دے، آقا فرماندے نے صحابہ کہ ہو گیا توانو تیا تسی اس گل تو عاجز آ گئے ہو کہ روزانہ 10 پارے پڑھ کے تے پھر تسی اپنے بستر تے لیٹو پھر تسی سو۔ صحابہ فرماندے نے اللہ دے نبی جی 10 پارے پڑھ کے سونا تے بڑا مشکل ہے، کیڑا بندہ سون گیا 10 پاریاں دی تلاوت کر کے سوئے؟ آقا جی ساری رات تے پھر انج تلاوت اندر لنگھ جائے گی۔ تے میرے پیغمبر نے ایک کلیہ دس دیتا ہے، ایک نسخہ دس دیتا ہے جدے تے بڑا تھوڑا وقت لگتا ہے، 1 منٹ بھی نہیں لگتا، چونکہ عمر تھوڑی ہے، امت محمدیہ دے اللہ پاک نے اجر بڑا زیادہ عطا کر دیتا ہے، محنت بالکل تھوڑی کرنی پڑے گی پر اجر اللہ پاک نے بڑا زیادہ عطا کر دیتا ہے۔ آقا فرماندے نے صحابہ سورہ اخلاص پڑھ کے سویا کرو، ایدی برکت نال اللہ 10 پاریاں دی تلاوت دا ثواب عطا کر دیں گے۔ رات نو سون لگے آقا فرماندے نے سورہ اخلاص پڑھ کے سویا کر، اللہ 10 پاریاں دی تلاوت دا اجر ثواب عطا کر دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات محنت تھوڑی جائیے پر اجرت رب نے بڑی زیادہ عطا کر دیتی ہے۔ ایک اور حدیث سماعت فرما لو، حضرت ابو امامہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں آقا دے کولوں سنیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے سن من قرأ آیت الکرسی فی دبر کل صلاۃ مکتوبۃ لم یمنعہ من دخول الجنۃ الا الموت۔ آقا فرماندے نے جیڑا بندہ ہر فرض نماز کے بعد اپنی جگہ تے بیٹھ کے آیت الکرسی پڑھ لیندا ہے، ایدی تلاوت کر لیندا ہے، اللہ رب العزت دی جنت اور اے دے بندے دے درمیان اگر فاصلہ فرق تے صرف موت دا فاصلہ ہے، ادھروں رکاوٹ موت والے ختم ہوئے گی، جدوں موت آئے گی اس بندے نو اللہ اپنی جنت دا داخلہ عطا کر دے گے۔ محنت بالکل تھوڑی چاہیے، فرض نماز دے بعد 1 منٹ یا 2 منٹ لگتے ہیں، بندہ اپنی جگہ تے بہ کے آیت الکرسی پڑھ لینا ہے، اللہ
ذل جلال اس بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر دیندے نے۔ ایک اور حدیث سماعت فرما لو، صحیح بخاری اندر حدیث ہے، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت دے راوی نے فرماندے نے من قال سبحان اللہ و بحمدہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک دن دے اندر سبحان اللہ و بحمدہ پڑھ دے، فرمایا فی یوم مئات مرۃ حطت عنہ خطایاہ وان کان مثل زبد البحر، آقا فرماندے نے صرف 100 مرتبہ جیڑا بندہ اپنے ایک فرمایا زندگی اندر ایک دن دے وچ 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ جیڑا بندہ 100 مرتبہ پڑھ رہا ہے، فرمایا اوڈے گناہ سمندر دی جھاگ دے برابر بھی ہون گے، اللہ اوڈے گناہ سارے دے سارے معاف کر دے گا۔ کنا کو ٹائم لگتا ہے؟ چند منٹ لگتے ہیں صرف سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ، 3-4 منٹ لگ جان گے بڑی گل ہے، اللہ زندگی دے سارے گناہاں تے معافیاں دا قلم پھیر دیندے نے۔ اللہ اپنے بندیاں نو معاف کرن دے بہانے لبدے نے۔ تے میرے بھائیو انہاں اعمال کو یاد کریا کرو، انہاں اعمال دا ورد کریا کرو، اے جڑے وظائف نے انہاں نو یاد کریا کرو، اے وظائف کریا کرو، اللہ دی قسم ہے بڑیاں عظمتاں اللہ رب العزت عطا فرماندے نے صرف انہاں چھوٹے چھوٹے عملاں دی وجہ تو۔ آؤ انہاں اعمال دی قدر کر لو، اپنی زندگی تے انہاں سانساں تو انہاں زندگی دیاں ساواں تو فائدہ اٹھان دی کوشش کریا کرو۔ پتہ نہیں زندگی دے ساہ کیڑے ویلے مک جانے نے، کیڑے ویلے ختم ہو جانے نے، اس واسطے عمل تھوڑے تھوڑے نے، عمل چھوٹے چھوٹے نے، محنت بڑی تھوڑی ہے پر رب نے اجرت بڑی زیادہ عطا کر چھڑی ہے۔ ایک اور حدیث سماعت فرما لو، جامع ترمذی دی اندر روایت ہے، اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے من قالا سبحان اللہ العظیم و بحمدہ سبحان اللہ العظیم و بحمدہ، آقا فرماندے نے جیڑا بندہ ایک مرتبہ اے الفاظ اپنی زبان دے وچوں کر دے سبحان اللہ العظیم و بحمدہ، اللہ پاک اس بندے دے نام دا ایک درخت اپنی جنت دے وچ لگا دیندے نے۔ اور میں ایک حدیث اندر پڑھ رہا سا، جیڑا بندہ صبح شام 3 مرتبہ پڑھ دے سبحان اللہ العظیم و بحمدہ سبحان اللہ العظیم و بحمدہ سبحان اللہ العظیم و بحمدہ، آقا فرماندے نے ایدہ معنی کی ہے سبحان اللہ العظیم، پاک اللہ جڑا بہت بڑا ہے، فرمایا سبحان اللہ العظیم و بحمدہ، اللہ پاک بہت بڑا ہے، اپنی تعریفاں دے نال اپنی حمداں ثناواں دے نال اللہ پاک ہے۔ جڑا بندہ صبح شام 3 مرتبہ پڑھدا ہے، آقا فرماندے نے اس بندے نو اکھاں دی روشنی اکھاں دی بینائی دی بیماری نہیں ہو سکتی۔ اگر کسی بندے نو اکھاں دی بینائی دی بیماری ہے، گھٹ نظر آوندا ہے، اکھاں درد کردیاں نے، اکھاں دی کوئی بیماری ہے، اکھاں دا کوئی مسئلہ ہے، اللہ دی قسم ہے میرا ایمان ہے 3 واری صبح شام اے کلمے پڑھنے شروع کر دے، میرا رب شفا عطا کر دے۔
دے گا سبحان اللہ العظیم و بحمدہ اینا الفاظ دے نال اللہ ذل جلال دا اللہ دیا حمدہ کریا کرو اللہ دا ذکر کریا کر آؤ نا ایک اور حدیث سماعت فرما لو صحیح بخاری دی آخری حدیث ہے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرمان دینے کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان علی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ دو کلمے نے جڑے بولنے بڑے آسان نے رب نو بڑے چنگے لگ دینے فرمایا زبان تے ہلکے نے پر میزان اندر ترازو اندر جدو اینا دا وزن کیتا جائے گا آقا فرمان دینے اے بہت بھاری کلمے نے اینا دا وزن بڑھائے آقا جی کلمے کیڑے نے فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ و بحمدہ ایک بندہ چٹا ان پڑھ کے اونا ہوئے انہوں میں دو چار دفعہ اخوائے جال ایک کلمے انہوں میں بڑی چنگی طرح یاد ہو جاندے نے جدو اللہ دے نبی نے کہہ دیتا ہے زبان تے بڑے ہلکے نے فرمایا زبان تے ہلکے نے پر انہاں نو ہلکا نہ سمجھیا تھے انہاں کلمات دی پہلی خوبی کی ہے فرمایا پہلی خوبی اے حبیبتان الی الرحمن اے پہلی خوبی اے کلمے اللہ نو بڑے چنگے لگ دینے اینا دے دوجی خوبی کی ہے اللہ دے پیغمبر فرمان دینے ثقیلتانی علی اللسان زبان دے اے کلمے بڑے فرمایا ترازو دے اندر اے کلمے بڑے بھاری نے اللہ جیڑے کلمے رب نو چنگے لگ دینے جیڑیاں گلاں اللہ نو چنگیاں لگ دیا نے جیڑے کلمات رب نو چنگے لگ دینے اور کلمات پڑھن والا بھی تے رب نو چنگا لگدا ہوئے گا اگر کلمے رب نو پسند نے اور یار جیڑا کلمے پڑھدا ہے جدی زبان جو الفاظ نکل دینے او بندہ بھی رب نو کیڈا چنگا لگدا ہوئے گا اس واسطے مل کے ایک واری سارے پڑھ لو میرے نال گواہی پہ جائے پڑھو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم چل دیا پھر دیا اٹھ دیا بہندیا جدو یاد آئے بندہ کدی کدی دے کلمے پڑھ چھڑے صرف اس نیت دے نال اے کلمے ساڈے رب نو بڑے چنگے لگ دے نے اللہ نو اے کلمے بڑے پسند نے اللہ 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 حضرات نہیں سمجھ آئی آؤ عمل چھوٹے چھوٹے نے انہاں دا اجر بڑا زیادہ رب نے رکھ دیتا ہے حضرت ام المومنین سیدہ جویریہ بنت حارث سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے ایک دن فجر دی نماز پڑھ کے میں اپنی جگہ تے جائے نماز سے بیٹھی ہاں اپنے گھر دی اندر بہ کے میں ذکر کر رہی ہاں اللہ دیا عبادتاں کرنیاں پئی اللہ دے ذکر اذکار اندر مشغول ہاں تے جدوں اشراق دا وقت گزر گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام کر تشریف لے آئے آقا فرماندے نے جویریہ رضی اللہ تعالی عنہ جی رب دے حبیب آقا فرماندے نے جدوں میں گیا سا نماز پڑھن واسطے اودوں بھی مصلی تے بیٹھی سے اے جویریہ ہن میں آیا اتنی دیر بعد اودوں بھی کیا مصلی تے بیٹھی ہے اٹھی نہیں آپ فرماندیاں نے اللہ دے نبی جی میں اودوں دی نماز پڑھ کے اللہ دے ذکر اندر مشغول ہاں رب دا ذکر پئی کرنی ہاں
حضرات تقریباً ساڈے وقت دے مطابق فجر تو لے کے شراق تک تقریباً 2.5 تو 3 گھنٹے بنتے ہیں. اینی دیر بہ کے اللہ دا ذکر کر رہی ہیں. اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے پیاری جویریہ رضی اللہ تعالی عنہ مینوں چند کلمات ایسے میرے کول نے او کلمے میں پڑھ لے نے فجر تو بعد تیرا اینی دیر بہ کے ذکر کرنا انہاں کلمیاں دے ثواب دا مقابلہ نہیں کر سکیا. اے اللہ دے پیغمبر او کلمے مینوں وی تے سکھا دیو. تے میرے آقا پڑھواندے نے پڑھ سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ. تے میرے آقا فرماندے نے چند جملے نے انہاں نوں فجر تو بعد جیڑا بندہ ادا کر لیندا ہے فرمایا اشراق تک بہ کے ذکر کرن نالوں زیادہ اجر اللہ انہاں کلمیاں دے کہن دا عطا کر چھڑ دینا. کلمے بڑے پیارے نے سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ. سبحان اللہ سبحان اللہ. حضرات اگر اے بھی کلمے یاد نہیں ہوندے آؤ محنت بڑی تھوڑی ہے اللہ نے اجرت بڑی زیادہ عطا کر چھڈی ہے. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرماندے نے اللہ دے نبی نے فرمایا ہر نماز دے بعد جیڑا بندہ 33 مرتبہ سبحان اللہ پڑھدا ہے 33 مرتبہ الحمدللہ پڑھدا ہے 33 مرتبہ اللہ اکبر پڑھدا ہے یہ 99 عدد ہو گئے. فرمایا 100 دا عدد پورا کرنے واسطے آندا کی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. ان کلمات دا عمل انہاں دا اجر بڑا جے. آقا فرماندے نے جیڑا بندہ اے عمل کر لیندا ہے ایک بندہ جنہ اللہ دی راہ اندر خرچ کر لے پر اے کلمہ پڑھن والے انہاں کلمات دا ورد کرن والیاں دے اجر نو نہیں پا سکدا. دوسرے نمبر تے آقا نے اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نو آکھیا اے بیٹا جدوں تھک جائے کام کر کر کے اپنے بستر تے آرام کرن واسطے لیٹ جائے تے انہاں کلمیاں دا ورد کریا کر اللہ تیریاں تھکاوٹاں دور کر دے گا. تیسرے نمبر تے آقا فرماندے نے جیڑا بندہ ہر فرض نماز دے بعد 100 دا عدد پورا کر لیندا ہے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. آقا فرماندے نے او دے گناہ سمندر دی جھاگ دے برابر بھی ہون گے اللہ سارے دے سارے معاف کر دیں گے. روزانہ کنیاں غلطیاں کرنے روزانہ کنیاں اللہ دیا نافرمانیاں سی کرنے اے کلمات پڑھ لیا کر جانے گناہ انجانے وچ ہوئے گناہ جان بوجھ کے ہوئے گناہ اللہ سارے تے معافیاں تک قلم پھیر دے گا. سبحان اللہ سبحان اللہ. میرے بھائی میرے برادر آؤ نہ نہیں سمجھ آئی ایک اور آسان عمل دسدا جاواں. اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حضرت عمر فاروق سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آپ فرماندے نے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اچھے طریقے نال وضو کردا ہے سبحان اللہ اچھے طریقے نال وضو کردا ہے وضو تو بعد پھر پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ
بعض بندے آسمان وال انگلی کر کے یہ دعا پڑھتے ہیں، حضرات نبی پاک تو ثابت نہیں جے، آقا دا عمل نہیں جے۔ وضو کر کے جیڑا بندہ وضو دے بعد دیاں دعاواں پڑھ دے، اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین، اللہ دے نبی جی ملے گا کہ آقا فرماندے نے اللہ اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیندا ہے، 8 دروازے رب کھول دینا ہے، جدے جو مرضی داخل ہو جا۔ اجے نماز پڑھی نہیں، بولو نماز ہے، اجے نماز ادا نہیں کیتے، صرف نماز واسطے وضو پیا کردا ہے، اللہ کو اللہ اللہ تاں تے شاعر بولیا آندا ہے اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، مومنانو لگ دیے پیاری اے نماز، مومنانو لگ دی پیاری اے نماز، منافقان دے واسطے بھاری اے نماز، کمبل تے لے کے تم نہ لوٹا، اللہ اللہ کر چل مسجد آؤ۔ اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا علیہ السلام دی ایک اور حدیث جماعت فرما لو، آقا فرماندے نے تب لوگو حلیت المومن ایسو تب لوگو الوضو، آقا فرماندے نے جتھوں تک مومن دے وضو دا پانی جاندا ہے اللہ اتھوں تک قیامت نو مومن نو زیور پہنائے گا، اللہ مومن دے انہاں باواں دی اندر جتھوں جتھوں تک وضو دا پانی جاندا اللہ مومن واسطے بہترین زیورات تیار فرمائے نے، اور نہیں سمجھ آئی ایک اور حدیث سماعت فرما لو، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آقا علیہ السلام نے فرمایا من توضأ وضوءا فاحسن الوضوء خرجت خطایا من جسدہ حتی تخرج من تحت اظفارہ، سبحان اللہ سبحان اللہ۔ آقا فرماندے نے جیڑا بندہ وضو کردا ہے اچھے طریقے دے نال جویں میرے نبی نے سکھایا اس انداز نال وضو کردا ہے، اللہ کو اللہ اللہ یاد آیا ایک دن جناب سیدنا حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالی عنہما، کہہ دیو رضی اللہ تعالی عنہما، مسجد اندر گئے تے جا کے ویندے نے ایک بابا جی وضو پہ کر دینے تے وضو کردیاں نہ ترتیب دا خیال نہیں کیتا، پہلا بازو تو لے پھر ہاتھ تو لے پھر منہ تو لیا پھر اپنے پیر تو رہے نے، اور انہاں دوواں ویراں نے پروگرام بنایا آندے نے بابا جی نو دسنا بھی ہے تساں وضو صحیح نہیں کیتا تے نالے بابا جی غصہ بھی نہ کر، سانو تے کوئی بندہ مسئلہ دسے اسی غصہ کر جان لے ساری زندگی لنگ گئی ہے سانو یہ عمل کر دیا، اج تو نویں گل سانو دس چھڈی ہے، اور نہ انج نہ آکھیا کر، اگر صحیح گل دا پتہ چل جائے تے بندے نو چاہیے فوراً قبول کر لے۔ تے حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے نواسے نے، حضرت فاطمہ تے جناب علی رضی اللہ عنہما انہاں دے لخت جگر نے آپس اندر صلاح کر دینے آپس اندر مشورہ کر دینے، حضرت حسن آندے نے میں وضو صحیح کرنا وا، حضرت حسین آندے نے میں وضو صحیح کرنا وا، آپس وچ بحث پہ کر دینے تے آندے نے بابا جی بزرگو تسی ساڈا فیصلہ کر دیو، اسی دوویں بھائی ویکھو اسی وضو کرنے آ تسی ساڈا فیصلہ کرو وضو کیدا صحیح ہے۔ حضرت حسن نے وضو کیتا ہے جویں
میرے پیغمبر نے سکھایا ہے اسی طرح جناب حسین وضو کرتے ہیں تے آندے نے بابا جی اے دسو ساڈے بھائیاں وچوں وضو کیدا صحیح ہے تے بابا جی آندے نے پترو تواڈے دوواں دا صحیح ہے میرا غلط ہے میری اصلاح ہو گئی ہے مینوں پتہ لگ گیا وضو کنج کرنا ہے تہاڈا دوواں دا صحیح ہے میرا غلط ہے میں اپنا وضو صحیح کر لیا ہے جیڑا بندہ وضو صحیح کردا ہے اچھے طریقے دے نال کردا ہے آرام آرام دے نال وضو کردا ہے اللہ دے پیغمبر فرماندے نے اللہ اس بندے دے سارے گناہ معاف کر دیندے نے حتیٰ کہ آقا فرماندے نے انہاں نواں دے وچ بھی جے کوئی گناہ اڑیا وضو دی برکت نال رب نہ گناہ بھی معاف کر چھڑ دے دے وضو بندے نو صحیح کرنا چاہیے وضو صحیح تے نماز صحیح جے وضو نہیں صحیح تے نماز کتوں صحیح ہونی اللہ سانو صحیح طریقے نال وضو کرن دی توفیق عطا فرما دے لو آخری گل سن لو تے بڑی دھیان دے نال بڑی توجہ دے نال میرے بھائیو تعصب دی اینک لا کے سننی ہے حدیث اپنے دلاں دے وچوں اہل حدیثاں دے بارے جیڑا حسد تے بغض اینو کٹ کے حدیث سننی ہے تے بڑی توجہ دے نال نبی پاک دا آرڈر سمجھ کے حدیث سننی ہے لو توجہ فرمایا جے میرے جمعے دی آخری حدیث ہے آخری عمل ہے تے سارے جمعے دا نچوڑ جے بڑی توجہ فرمایا جے حضرت نعمان بن عیاش سب کہہ دیو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ اللہ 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 حضرت نعمان فرمایا کر دے سن او کائنات والے ہو اے جڑے لوگ اہل حدیثاں نو گلاں کر دینے اہل حدیث دے مکھیاں چل دینے اہل حدیث دے دیکھو جی ایویں ہاتھ نماز اندر اٹھان دینے نہ کریا کر ساڈے بعد بھائی جڑے نے آندے نے دیکھو جی گھوڑے دی دما دی طرح آقا نے فرمایا نماز اندر اپنے ہاتھاں نو نہ ہلایا کر اور میرے بھائی میرے برادر گھوڑا کدی بھی اس انداز نال اتے تھلے دم نہیں ہلاندا گھوڑا جدوں بھی دم ہلائے گا سجے کھبے انہاں دونوں طرفاں دی طرف دم ہلائے گا صحابہ کرام جدوں نماز پڑھدے سن تے اللہ دے نبی آندے السلام علیکم ورحمۃ اللہ تے صحابہ جڑے نے اپنے نال دے بندے نال سلام لیندے السلام علیکم ورحمۃ اللہ کھبے پاسے سلام پھیر دے السلام علیکم ورحمۃ اللہ اس عمل تو میرے پیغمبر نے منع کیتا ہے فرمایا گھوڑیاں دی دما دی طرح نماز اندر اپنے ہاتھ نہ ہلایا کر ساڈے ویراں نے ساڈے پائیاں نے ایسے رفع یدین نو گھوڑے دیا دما دے نال تشبیہ دے چھڈی ہے استغفر اللہ من ذالک حدیث دی غلط تفسیر کر گئے تے بعد بندے آندے نے صحابہ کرام جی اپنی کچھاں وچ بت رکھ دے سن تے اس وجہ تو آقا نے آکھیا سی رفع یدین کریا کرو تاکہ بت جڑے نے تھلے ڈگ پین ہن ایمان نال جواب دے آ جے صحابہ کرام نے جدو کلمہ پڑھے ہے کلمہ پڑھ کے دار اسلام وچ آ گئے انہاں نے بتاں دی عبادت چھڈ دتی ہے بتاں دے سامنے سر جھکا نو چھڈ دیتا ہے اور میرے بھائی میرے برادر دسو گا کہ میں غیرت گوارا کر دیے صحابہ دے بارے اسی اے عقیدہ رکھیے کہ اپنی کچھاں وچ بت لے کے نماز پڑھ دے سن انہاں بتاں نو چھڈ کے اے صحابہ نے تے قربانیاں دتیاں نے صحابہ نے تے اپنے مال دولت اپنے بچے تک قربان کر چھڈے نے انہاں بتاں تو چھڈ کے تے صحابہ نے بڑیاں مصیبتاں برداشت کیتیاں نے اللہ دی توحید دے واسطے اب مینوں ایمان نال جواب دیو جڑے صحابہ بتاں دی عبادت چھڈ کے اللہ دے پیغمبر دا کلمہ پڑھیا ہے او صحابی گوارا کرن گے نماز وچ کچھاں وچ بت رکھ کے نماز پڑھن کیویں صحابیاں دی غیرت گوارا کرے گی میرے بھائی جھوٹ بول دینے ایسا کوئی عمل ثابت نہیں سن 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 رفع الیدین جو نماز اندر انج کر کے ہاتھ اٹھانے اے دی عظمت کی ہے اے دی فضیلت کی ہے حضرت نعمان فرماندے نے ہر چیز دی زینت نماز دی زینت رفع الیدین اللہ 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 امام ابن سیرین رحمت اللہ علیہ فرمایا کر
کرتے سن نماز مکمل ہی رفع الیدین نال ہوندی ہے امام شافعی رحمت اللہ علیہ رفع الیدین دے بارے فرماندے نے جیڑا مقصد تکبیر تحریمہ دے وقت رفع الیدین کرن دا ہے ساڈے بھائی پہلی تکبیر ویلے تے رفع الیدین کردے نے امام شافعی فرماندے نے جے پہلی حدیث وچ کرنا پہلی رکعت پہلی تکبیر وچ رفع الیدین کرنا جائز ہے تے پھر رکوع جاندے ہاں رکوع تو سر اٹھاندے ہاں رفع الیدین کرنا بھی جائز ہے کیونکہ پہلی تکبیر دا رفع الیدین اس حدیث وچوں لبے گا جس حدیث وچ رکوع جاندے ہاں تے رکوع تو سر اٹھاندے ہاں رفع الیدین افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض او کی ہو گیا بعض گلاں مان دے ہو بعض گلاں دا انکار کر دیندے ہو نا میرے بھائی حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے نماز اندر رفع الیدین کرنا نیکیاں دا سبب امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے نے نماز دی اندر رفع الیدین کرنا نیکیاں دا سبب ہے چار امام نے انہاں وچوں امام ابو حنیفہ رحمت اللہ علیہ رفع الیدین کرن دے قائل نہیں ہے تے تین امام رفع الیدین کرن دے قائل نے یار کڈا انصاف دی گل ہے جے ایک امام نہ کرے تے اے آندے نے جی رفع الیدین نہیں کرنا چاہیدا جے تین امام کرن حدیث تیناں دی گل مان دے نے ایک دی نہیں مان دے ایک دی مان دے نے تیناں دی نہیں مان دے تے گستاخ اسی ہیں پھر بھی اماماں دے اہل حدیث تیناں اماماں دی گل منن ایک دی نہ منن تے آندے نے اے اماماں دے گستاخ نے آپ ایک دی منن تیناں دی نہ منن آندے اسی بڑے مؤدب آ چل میرے بھائی جے تو مؤدب ہے تے مؤدب ہی صحیح اللہ اللہ ہن آ جاؤ حدیث رفع الیدین کرن دا ثواب کنا ہے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی نے الموجم طبرانی سلسلۃ الحدیث صحیح اندر حدیث ہے آقا فرماندے نے جیڑا بندہ نماز وچ انج رفع الیدین کردا ہے اللہ اونوں 10 نیکیاں عطا کر دیندے نے ایک دفعہ رفع الیدین کرن دے نال کنیاں نیکیاں لبدیاں نے 10 نیکیاں صاحب سارا میں کڈ کے لے آندا ہے 5 نمازاں دی اندر رفع الیدین کرن دیاں 430 نیکیاں نے ایک دن دیاں کنیاں 430 نیکیاں ہن ذرا کیلکولیٹ کر دے جایا جے کہ صرف رفع الیدین کرن دا کنا اجر تے ثواب ہے 430 نیکیاں ایک دن وچ فرض نمازاں پڑھن دیاں نے تے 12 سنتاں نے مشہور 12 سنتاں جنہاں نوں نبی پاک نے فرمایا جیڑا 12 سنتاں دی حفاظت کردا ہے او جنتی ہے رب او دے واسطے جنت وچ گھر بنائے گا 2 فجر تو پہلے 4 ظہر تو پہلے 6 2 ظہر تو بعد 8 اور 2 مغرب تو بعد 10 2 عشاء تو بعد 12 ہو گئی جیڑا اے 12 سنتاں پڑھدا ہے اور رفع الیدین کردا ہے 300 نیکیاں صرف اے سنتاں وچ رفع الیدین کرن دیاں کنیاں ہو گئی 730 نیکیاں کنیاں ہو گئی 730 نیکیاں ایک دن دی اندر صرف رفع الیدین کرن دیاں نے ان 730 نیکیاں نو 360 دے نال ضرب دیو 26 لاکھ 28 ہزار نیکیاں بندیاں نے سال دیاں 26 لاکھ تے کنیاں 28 ہزار نیکیاں ایک سال دیاں صرف رفع الیدین کرن دیاں بندیاں نے تے اللہ فرماندے نے میں ایک نیکی نو ودا کے 700 دا ثواب عطا کرنا ایک نیکی نو ودا کے کنا ثواب عطا کرنا 700 دا ہن اے 26 لاکھ تے 28 ہزار نیکیاں نو 700 نہ ضرب دیو نا 18 کروڑ 39 لاکھ تے 60 ہزار نیکیاں 18 کروڑ 39 لاکھ 60 ہزار نیکیاں ایک سال دیاں صرف نماز وچ رفع الیدین کرن دیاں بندیاں سودا مہنگا ہے میرے بھائیو سودا مہنگا ہے مہنگا تے نہیں نا عمل بڑا چھوٹا جہا ہے تے اجر ویکھ لو کنا ہے قیامت والے دن ایک ایک نیکی نو لوگ ترسن گے
ایک ایک نیکی لوگ دسن گے. اس واسطے یہ کوئی اہل حدیثاں دا مسئلہ نہیں کہ نماز وچ رفع الیدین کریا کرو. یہ مسئلہ تے آمنہ دے لال دا مسئلہ ہے. سنت میرے پیغمبر دی رفع الیدین کرنا. اللہ سنتاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے. اے چھوٹے چھوٹے عمل لے جنہاں نال اللہ اجر بڑا عطا کر دینے. اللہ سانو زیادہ تو زیادہ انہاں سنتاں تے انہاں اعمال تے عمل کر کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.